ہاں جی، السلام علیکم جی، کی حال چال؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ بہت سارا پیار تے بہت سارے رسپیکٹ۔ تے موسم جی بڑا سوہنا وا، سوہنا وی آ، گرمی وی آ، کیونکہ ہن جیہڑا وساکھ چڑھن والا وا، چیت دا اینڈ چلن ڈیا وا۔ سو تاں کر کے موسم جیہڑا ہن کنکاں پکن والا ہویا پیا تے کنکاں نوں ماشاءاللہ وی کہہ لو وی لالی لالی جیہی لگ پئی آ پین تے ہور کوئی 10 دن ہتھ لا جانا وا۔ کسے کسے پاسے تے ماشاءاللہ تھریشراں لگ وی گئیاں وا۔ سو مٹی گھٹا ویکھدے ہووو گے، ایہہ جی ایمبر دی ٹریننگ چل رہی آ۔ صبح صبح اٹھے آں تے ماشاءاللہ باقی کم شم تھوڑا نبیڑ کے پٹھیاں پُٹھیاں والا تے ایمبر دی ٹریننگ سٹارٹ کرتی آ ماشاءاللہ جی۔ تے ایمبر گھمن لگ پئی آ پوری۔ لو جی، اڑی نہ کریں ہن، بے عزتی نہ کرا دئیں ظالمے۔ لو جی، پسینہ کڈھائی کھڑے آ ماشاءاللہ ایمبر دا۔ اج اینج چونی چاہیدی میں پسینے نال ایہنوں۔ پہلاں جھٹی تھوڑی میں لائی آ تے ہن علی ماشاءاللہ واہوا ٹائم the ہی لگا ہویا وا۔ علی وی کارٹون بنیا تے میں تھوڑا بنیا سی، علی بہتا بن گیا وچارا اج۔ تے لیکن آہ جگاڑ ماشاءاللہ بہت سوہنا لبھا ہویا آپاں نوں، جیہدے کر کے واہ جی واہ، پورا علی پسینہ کڈھا تا اج، ہیں؟ آسا پاسا نظر آ رہیا تینوں؟ کی ہو رہیا تیرے؟ بس۔ چل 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 ایمبر چل، شاباش۔ وی ایداں کر کے دواں گے کڑیالا پراپر۔ اک واری ایہنوں کی کہندے ہوندے آ وی نسر جوے ذرا، ایہدی اک بس ہو جوے ہنب کے۔ جدوں ہنب گئی اودوں ہولی ہولی کڑیالا دین دی کوشش کراں گے تاکہ آرام نال لوے۔ اڑی کر کے کڑیالا تے لے لیندی آ، لیکن اوہ اڑی والی آ، فیر عادت ہی پے جاندی آ ایہنوں، تاں کر کے اسیں اڑی کر کے کرا کے کڑیالا نہیں دیندے۔ تے باقی جی اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ ولاگ سٹارٹ ہو گیا۔ سوار نوں فون کیتا ہے تے ہوپ فلی سوار وی اج آئے۔ تے باقی جداں دی اج دی روٹین رہی، جیہڑا اپنا دن رہیا، تہاڈے کردے آں روبرو۔ تے ولاگ دے نال رہنا جڑ کے، بہت سارا دھیان رکھنا آپدا تے بیٹھ کے ویکھو فیر اپنا ولاگ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ گول گول کیوں گھمدا پیا یار؟ اک جگہ تے کھلو جا۔ ایہہ دنیا گاؤں گاؤں گھمدی پئی اے کہ میں؟ ایہہ ساری دنیا مینوں تاں گول گول گھمدی دسدی پئی اے۔ کیوں؟ پتہ نہیں یار، آ مرضی دے مگر بھج بھج کے عرشا چٹی ہوئی پئی۔ اوئے ابو رک جاؤ 1 منٹ، اوہنوں کچھ نہیں نظر آ رہیا ہلے۔ کہندا سب دنیا گول گول اے۔ لو جی، ایمبر بی بی the پسینہ ماشاءاللہ نکلیا۔ ایمبر بچے، ہاں بھئی، اج تاں ماشاءاللہ ہیں، ہیں؟ ہائے ہائے ہائے، لشکورے، ہائے ہائے، لشکورے، کھادا پیتا حلال۔ چل ذرا، ہن اپنی واری۔ چل، چل، چل۔ چل، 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 چل۔ رکنا آپاں کاہتوں، آپاں کملے آں؟ چل نہیں، بس ٹھیک اے، ہن ہو گئی سدھی۔ بڑا گھمو گی، میں اصل چ نا بس ایہنوں۔ لے، کی چاہنی اے؟ ہائے، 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 ہائے۔ کھادا پیتا حلال ہویا پیا ای۔ ہو برکشن دا، چل فیر ہن۔ ڈھیلا میں۔ چل، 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 شاباش، چل، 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 چل۔ پت نہیں، نہیں، چل، پت نہیں، چل، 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 چل۔ ماشاءاللہ ایمبر سک گئی اے تھوڑی تھوڑی۔ اے ایمبر۔ ہے بس، بس، بس بچے، بس، بس۔ تے تولیہ شولیہ ماشاءاللہ مارتا آپاں، پیا تولیہ تے آ ماریا ہویا۔ صحیح آ، ہن تھوڑا کھرکھرا ماردے آں تے ادھر ہمدان صاحب کہندے آ وی لے کے آئے آ چیزی۔ ایہہ کی اے، بسکٹ آ؟ بسکٹ ہی آ۔ ہیں؟ اوئے، واہ۔ ایہہ دکھائیں اُرے۔ اوئے، کدھر گیا، کدھر گیا؟ ڈگ تے نہیں گیا؟ ڈگ گیا، اوئے چک۔ واہ۔ ہم ایہہ کی کرنے پت، تے مر جانے آ۔ ایہہ مر جاندے چھیتی چھیتی، ہیں؟ ایہہ نکے نکے لیاندے۔ ایہہ کرنے سی۔ ویسے ہی دو ہٹ جا، کچھ نہیں تیرے واسطے، ہاں۔ ککڑیاں وی لیاندیاں تے وڈیاں وا۔ اچھا۔ اوہ وڈیاں ایڈیاں نیں۔ ہن کی کرنا آپاں ایہناں ککڑیاں دا؟ ایہناں نوں چھڈ دینا بس۔ پت، ایہہ تاں کاں وی چک کے لے جاندے آ۔ نہیں، ایہناں نوں ڈبے وچ رکھ دینا میں۔ کیہڑے ڈبے چ؟ پنجرے چ۔ اچھا۔ ٹوٹیاں والیاں چ۔ ٹوٹیاں والیاں پنجریاں چ۔ ہور؟ چلو ڈن ہو گیا، ایہہ رکھ میرا پتر اے۔ اوئے، او گیٹی، اوئے، اوئے، اوئے۔ دیکھو جی ماشاءاللہ کنا سوہنا وا۔ باقی تے چل ٹھیک آ، رنگ ایہناں نوں دتا ایہناں نے چولاں والا۔ چولاں والا، زردے والا۔ ایہہ مر جاندے آ چھیتی، ایہناں نوں دھیان نال سانبھنا پینا۔ کاں چک کے لے جاندے، ٹھیک آ؟ سانبھ ایہناں نوں میرا پت۔ کنے کنے دا آیا چوچا ایہہ؟ 40، 40 دا۔ بڑا مہنگا آیا۔ ہور، اگے 10 دا سی ایہہ۔ اچھا۔ 40 دا ہو گیا اک۔ تے کنے رکھ لئے آ؟ چار ہو گئے۔ چار ہو گئے، دو تے کوئی پہلے سی اودن والے۔ اوہ وڈیاں ککڑیاں وا۔ اچھا، ککڑیاں دو لئیاں وا الگ توں؟ پنج ہور لیاؤنے۔ ککڑیاں لیاؤنیاں۔ بڑی عید جوڑی تے مینوں لگدا ساری، ہے نا؟ ہور، پنج ککڑیاں لیاؤنیاں۔ تے ایتھے ہن آہ ٹھیک نیں بالکل؟ ہور ایہہ خرگوش۔ ایہہ تاڑے چھڈے نہیں، ہے نا؟ نہیں، ایہناں نے بھج جانا۔ بس صحیح آ۔ ایہہ کھڈے شڈے نا بنا کے ایتھے کی تے ایہناں دے لاگے چاگے تے فیر ایہدے وچ چھڈی جاویں، ٹھیک آ؟ لو جی، ماشاءاللہ وی ککڑ لیا تے اپنی ایمبر وی تقریباً سک گئی آ۔ دانا شانا پاؤنے آں اوہنوں بعد چ۔ ہن ہن کردے آں سوار نوں ذرا فون۔ لو جی، کہندے اویس آ گیا گھوڑی لے کے، ہیں؟ کیا بات آ۔ جاندی جان فیر گھوڑی تیرے توں؟ میں کہندا جی گھوڑی تاں پر شرم کر لا تھوڑی جیہی ہن۔ استاد جی آئے نیں، استاد نے دسیا وی گھوڑی کاوڑ کردی آ تیرے توں۔ لو جی ماشاءاللہ، پٹھاناں والی گھوڑی، استاد سکھاؤندا پیا ایہنوں۔ ایہہ چال سکھاؤندے آ نا؟ ہاں۔ چال سکھا رہیا ماشاءاللہ۔ تے اپنی گھوڑی اج لگ گئی استاداں دے ہتھے، ہیں؟ تے انشاءاللہ ایہہ ہو جانی سیٹ۔ استاد نے کہیا جی کہ ٹائمو ٹائم ہی کر داں گے سیٹ۔ آ اکٹھی ہو کے کیویں کھڑی اے، پر انشاءاللہ۔ بس، بس جی، بس۔ استاد کہندا بندہ تے میں ایڈا ماڑا نہیں جڈا توں سمجھی کھڑی ایں۔ تے کداں جان تے بنی آ، لے کے چلاں؟ اچھا، اچھا۔ ہاں جی۔ رسا کتھے دوجا؟ آ پا۔ اک پاسوں پا نا۔ ٹھیک اے جی۔ دوئے پاسوں مڑ توں سٹ کے پا دے۔ کناں نوں بہت استاد جی مندی آ۔ اوئے، کناں نوں ویکھیں توں ہلدے نیں۔ اچھا۔ پریشان نہ۔ کناں نوں بہت مندی، کناں پتا نہیں پہلاں کسے کن کوئی مروڑدا رہیا ایہدے۔ اوئے، ایہہ ایویں ہوندا، اوتھوں جانے والے گھوڑے نال وی ایہو حالات اے۔ کیہڑے جی؟ اوہ نہیں، جٹاں دا گھوڑا ست چک۔ ہاں، ہاں۔ اوہدے نال وی ایویں ہویا اے۔ اچھا، اوہ وی نہیں سی ٹکدا؟ نہیں، ہتھیں پوندا سی گھوڑا۔ اچھا۔ الحمدللہ چوکڑی اپنا آدر دمال کردا پیا۔ تسی جس ٹائم مرضی ویکھ سکدے ہو۔ چلو ویکھاں گے انشاءاللہ، لازمی آواں گے اس گھوڑے تے وی۔ میرے پت مسعود۔ نہیں گھوڑی نہ کر، نہیں کملیے پت، نہ کر ایداں، نہ ہور کر، ایہہ کرنا توں ہی آ سارا کچھ۔ لو جی، کڑیاں وی پاتیاں جی ماشاءاللہ، گھوڑی نوں کڑیالا بڑا سکون نال لے لیا استاد کولوں کھڑو کے۔ تے جدوں دی آئی آ بہت اڑیاں کیتیاں، اج تاں ایں کھڑوتی جیویں ساؤ شریف، اس توں جگ تے کوئی نہیں ہیگی۔ تے ماشاءاللہ تورا سکھاؤنا استاد نے، کڑیالا دینا تے تورا سکھاؤنا، فیر ناچ۔ استاد کہندے آپاں ڈانس سکھاؤنا گھوڑی نوں ماشاءاللہ۔ تے چل ماشاءاللہ۔ ہائے، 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 ہائے۔ بس، بس۔ بس، ایہہ کم نہیں کرنا۔ ایہہ کیہڑا کتے جانا پت؟ لالا لاؤنا۔ لتھ جانا۔ نکل جانا استاد جی۔ ایہہ میں گنڈھ غلط ماری۔ میں بنھدا آپ۔ توں ہی کم پٹھا ہی کرے۔ بس پتر بس۔ بس میرا بچہ، بس۔ آپاں کرنا ہی کچھ نہیں کرنا۔ ایہناں نوں نہ چھڈیں، اگے اک کتے نیں۔ پرلا ڈھلا۔ لو جی، گھوڑی آ گئی آ اوہ ککریاں کولوں گیرا کڈھ کے تے ایہدے پائیاں ہوئیاں جھانجراں تے ویکھو تور ہن گھوڑی دی اگے نالوں۔ توردی ہن تے منکا بھن کے۔ ہائے، اک دن چ سکھ گئی لگدی۔ لئی آ لئی، اوہنوں وے اگ لگی۔ تے پیار کر بس۔ نہیں، نہیں، بند آ۔ موڑ لئی اوتھوں کھلا سی۔ آپدے نال موڑنی۔ ہاں، ایں تاں۔ شاباش۔ ہائے۔ ہائے۔ واہ۔ ہائے۔ ہائے۔ پرے پت، پرے رہ، پرے، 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 شاباش، پرے نوں ہو تھوڑا، تھوڑا پرے نوں ہو، پرے نوں ہو تھوڑا، پرے نوں ہو، پرے نوں، پرے نوں، پرے نوں۔ شاباش۔ بس، ہائے۔ بس، بس، کھڑو جا، کھڑو جا، کھڑو جا۔ شاباش۔ بس۔ واہ وی واہ۔ چل۔ چل، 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 چل۔ ہائے، ہائے۔ ہائے، ہائے۔ لئی چل، لئی چل توں۔ اوئے ہوئے۔ آ گیا سکون تینوں۔ آہ ویکھو ہن کی کردی لے۔ بس، لاڈی بس۔ بس، بس، بس۔ آ لائیے۔ بس، بس۔ ایتھے کھڑوتی کہ نہیں دھون سٹ کے۔ شاباش۔ بس جی۔ لو جی، ماشاءاللہ، سواد آیا۔ مزہ آیا استاد جی۔ دوپہرے دن تے مزہ آیا۔ ہیں؟ دوپہرے دن تے مزہ آیا۔ دوپہرے دن تے مزہ آیا۔ بس بچے بس۔ اوہنوں وی ہن سکون آیا، اگ لگی سی اگے تے۔ کیہنوں؟ جدوں میں آ گیا، چپ کر گئی۔ بس ایداں ای آ فیر۔ شاباش۔ سامان لا لین دے۔ واہ جی واہ، بڑا مزہ آیا۔ گھوڑی ایں جیویں نئیں ساؤ پت بنیا ہوندا۔ تھوڑا تھوڑا کروگی ہلے 2-4 دن، لیکن استاد تے ایں قائم ہو جائے گی انشاءاللہ۔ بعد چ تے ایہنے کہنا، "آیو پاؤ کڑیال لے جاؤ۔" چھیتی ایہناں نے کہنا کرو۔ بس۔ سیر سور کرن دی اگے ایہنوں بہت عادت وی لے جاؤ۔ شوقین اے سیر دی۔ بس بچے بس۔ بس، بس کملیے۔ بس بھئی بس۔ بس بچے بس، کھڑے جا۔ شاباش۔ توں وی سکھ۔ میں وی تاں سکھ ای لینا۔ واہ، شاباش۔ لاہ دینا کڑیال ای کہ ہلے؟ اچھا جی۔ لو جی، بنھ کے گھوڑی آپاں آ گئے آں ایمبر نوں تے ماشاءاللہ ٹیوب ویل اپنا چلدا پیا وا۔ واہ جی واہ، ہاں۔ گرمی آ گئی آ۔ گرمی آ گئی آ بھائی، گرمی آ گئی۔ ہیں؟ گرمیاں دا ٹکانا۔ گرمیاں دا ٹکانا، گرمیاں دا ٹکانا آ۔ تے آہ تھاں ماشاءاللہ آپاں صاف کیتی ہوئی آ۔ ایتھے منجے ہونے گرمیاں نوں، بیری مرے بھاویں جو مرضی ہووے۔ تے ہیں؟ اوتھے منجے تے آہ ٹیوب ویل چلنا وا۔ جدوں گرمی لگی وچ، کپڑے اپنا ایداں دے رکھنے آ، گھسے گھسے جیہے پا کے۔ تے جدوں گرمی لگی چک چل وچ۔ ایہہ بڑا سکون آ۔ بجلی مری تے تاں وچ۔ ماشاءاللہ جی۔ آہ اپنا کھوہ آ، کھوہ ایہہ ہیگا وا 70 فٹ، نئیں 70 نئیں گا، 100 آ، 100 فٹ آ، 100 فٹ آ جی ایہہ کھوہ۔ کئیاں 10-10 فٹ وی آ۔ کئی اوہ تاں قصور والے پاسے 10 فٹ آ۔ بھکھر وی ہیگا، بھکھر وی پانی اچا تھوڑا جیہا۔ وے ماشاءاللہ نال کڈھدی پئی پانی۔ تے کنکاں آسے پاسیوں ہن جیہڑیاں وا پکیاں کھڑیاں تقریباً تقریباً۔ ایہہ اپنے والی پک گئی۔ اپنے والی پک گئی آ۔ ایہہ بس چھیتی چھیتی ہن نا تقریباً 10-15 دناں دے وچ وچ ہتھ لگ جانا ہن ایہناں نوں، ایہہ وڈھیاں جانیاں، صفایا ہو جانا۔ پر ایس ٹائم جیہڑا پنجاب آ گولڈن بنیا ہویا وا جی، ویکھو۔ ہیں؟ 5 دناں نوں گولڈن اتوں ویکھو گے نا، ہاں، ایں لگنا وا۔ ہاں۔ بڑا سوہنا۔ لو ویکھو جی، ماشاءاللہ، واہ جی واہ۔ لو جی، ہن ماریے چبی۔ چلو جی۔ کتنے دن ہو گئے وڑیا نئیں، میں ڈردا نئیں وڑدا۔ چل وڑ۔ فیر ڈڈو نہ ہووے۔ ڈڈو نئیں ایہدے وچ ہیگا، تیرے توں وڈا ڈڈو ہیگا کوئی؟ چل۔ توں وڑنا فیر ڈڈو آ۔ چل، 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 مار چھال۔ آ لو جی، واہ جی واہ۔ لو جی، نہا دھو کے ہو گئے آں ریڈی تے اچانک ای پلان بن گیا لاہور جان دا۔ تے بیگ اپنا پیک آ پیا وا تے ڈرائیور مینوں چھڈن چلے آ دوویں جنے۔ آہ ڈرائیور آ تے اوہ نال باڈی گارڈ آ۔ ہیں بئی؟ کی ڈرائیوری اے ایہہ؟ ہیں؟ ڈرائیور بن جانا میں، سڑک دا ای آں ڈرائیور۔ کیہڑی سڑک دا؟ ایہدا۔ پر کوئی نئیں، توں ہن شہر ویکھن چلا وی میں ذرا ویکھ آواں۔ ہور۔ ہیں؟ ہور۔ واہ وی واہ۔ ہیں؟ علی کتھے؟ چشتی؟ چشتی؟ لما پیا۔ کی حال ای؟ ٹھیک اے۔ ہن میں چلاں تے گھوڑی دا دھیان رکھیں۔ گھوڑی دا دھیان رکھ، صبح پیک ای لا دینی یار میرا۔ واہ، صحیح اے، لا دوں گا۔ تے ہے نا، ایہنوں کر دینا وا، کڑیالا کڑولا تسیں نئیں دینا۔ ٹھیک آ۔ ٹھیک آ، پٹھے پاؤنے آ۔ ٹھیک آ۔ ستھرے پا دیو میرا ویر۔ ٹھیک آ، تے شام نوں چھڈ دینا اے۔ پانی پیاؤ فی الحال، سب توں پہلی کم ہن جیہڑا پہلا نا کم پانی دا۔ ٹھیک اے سیم صاحب، پانی پیا کے تے اودھروں آ کے مینوں شہروں چھڈ کے ایہنوں بنھ دینا ایتھے ٹی دے نال۔ کیوں چڑ صاحب؟ ٹھیک اے۔ ٹی نال بنھ کے ذرا کوئی گھنٹہ لوا کے پسینے کڈھا کے ایہدے۔ ٹھیک اے۔ فیر بنھ کے اوتھے دوبارہ۔ ہاں۔ تے جے ویہلا ہویا توں یا توں چڑ صاحب، تولیہ مار دینا دھیان نال اوہنوں ستھرا بڑا کر کے، تاکہ جیہڑی مٹی مٹی ایہہ اوہ لگدی آ، پسینہ آیا، سکا دیو۔ ٹھیک ہو گیا۔ یا اس دی رپورٹ الاہمہ نہ آوے۔ نئیں ہوندا۔ تے سویرے سوار انشاءاللہ 9 وجے دوبارہ آ جائے گا۔ اج آیا سوار؟ لے، اج تاں توری اوہنے گھوڑی۔ اتے بیٹھا۔ ڈانس کرایا، ڈانس۔ ڈانس۔ ڈانس کرایا؟ ہاں۔ ہے چال، توں نے تورا کروایا پورا۔ اچھا۔ جھانجراں پائیاں۔ جھانجراں پائیاں۔ کڑیالا کھڑا ہو کے دتا، اپنے طرح نئیں۔ اوہنے کھڑو کے کڑیالا دتا اوہنوں کھڑی کر کے۔ بس دے دتا اوہنے، ویکھ لا۔ ولاگ چ آئے گا؟ نئیں، ولاگ چ نئیں ہیگا۔ ولاگ میں نال دوانا پیا سی، تاں نئیں ولاگ بنیا۔ تے اس توں بعد ہن نظام جیہڑا ہیگا وا، سمجھ آ گئی ساری؟ آ گئی۔ بس ایہہ کر کے کل انشاءاللہ یا پرسوں تڑکے تڑکے میں مڑ آؤنا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک آ؟ ٹھیک آ۔ دھیان رکھنا اوہدا بہت سارا۔ تے کم بڑا سوہنا بڑا کر کے، یا اس دی رپورٹ گھوڑی ولوں الاہمہ نہ مینوں آوے۔ گھوڑی ولوں نئیں ہوندا، گھوڑی ولوں اوکے دی۔ ہاں، تے مگروں اوہدا پھوڑا شوڑا مار کے رکھیں، ہیں؟ ٹھیک ہو گیا۔ چڑ صاحب، چیتا رکھیں، جے ایہہ نہ ہووے توں آہدے چوچیاں والا کم کریں۔ نئیں، اج کیہڑی کیتی چوچیاں والی؟ کی کیتا؟ 80 دے چوچے لئے آ۔ اوہ رنگ برنگے۔ رنگ برنگے جیہے۔ ہاں۔ دو چوچے 80 دے۔ گھرے ای ویچ تے 100 دے۔ ہاں، تیرے بزنس دی ایسی تیسی۔ ٹھیک اے؟ پورا بزنس مین اے۔ پورا 20 روپیہ منافع لے لیا اے نا جٹو۔ کیوں وی؟ تے باقی لو جی، آپاں نکلدے آں۔ سو رستے دے وچ ولاگ ہوپ فلی نہ بنے، کیونکہ اج رش بڑا ہونا وا۔ تے کیونکہ عید دے دن سی اج، عید دا دن آ تیجا، ختم ہو چلی عید تے ٹکٹاں بڑیاں اوکھیاں وا۔ سو میں افڑا تفڑی دے وچ تھوڑا جیہا تے آپاں نکلدے آں۔ امید کردے آں تہانوں ولاگ اج دا ودھیا لگیا ہوؤگا، ایمبر دی اپنی دی ٹریننگ ودھیا لگی ہوؤگی۔ جے ودھیا لگی، چینل سبسکرائب کر لو، کیونکہ ہن اگے انشاءاللہ ٹریننگ سیشن ای چلنا ایہدا تے تہانوں نال دی نال وکھاؤنے آں تے خرگوش، ایہہ اوہ چیزاں ہور لے کے آؤنیاں انشاءاللہ۔ جٹو نے ککڑ لے لیا تے ہیں؟ تے کھڈے بناؤنے ہن۔ تے ہن کھڈے بناؤنے انشاءاللہ۔ سو تہانوں بڑا سواد آؤگا ہن اگلے ولاگاں دا تے امید کردا آپاں ہن زیادہ ولاگ پنڈ ای بناؤنے آں، شہر شوہر دا کوئی ولاگ نئیں بناؤنا۔ تے ملدے ہن اگلے ولاگ چ۔ بہت سارا دھیان رکھنا آپدا، دیو اجازتاں، رب راکھا جی۔ فون وی آ گیا۔